بسم اللہ الرحمن الرحیم. وضو توبہ متمدا کوئی کی خلال توبہ. وضو توبہ متمدا کوئی کی خلال توبہ سنتنی. حدیث تلائی حضرت انس رضی اللہ عنہ نے بیان توبیرمی اللہ کے نبی صلی اللہ علیہ وسلم نا وضو توبہ متمدا خود تا اسنگ لورگا اسنگ ادو کوئی کی مکھا دا حاب لگا خود سا سنگ نا خلال تورمی. ادو کی متنگ دا ای کی مپونا اسمنا توبہ کی حکم تورئی ہین حیبیرمی. ابو داود شریف. کانبا وضو توبہ متمدا کوئی کی خلال توبہ سنتنی. نیومنا مائی تاربگی متنگ دا یہ تھنگ بخن اسنگ لورگا کھدانگ دا ہوری با کوئی ادو دا حبچل گنی. ادو کی متنگ دا خود سا منگا کھدانگ دا حبچل لگا امک لو تھورک کنی.